اتنا بڑا کافر یہودی نہیں، اتنا بڑا کافر عیسائی نہیں، جتنا بڑا کافر مرزائی ہے۔ کیوں؟ یہودی خود جھوٹے نے، انہاں دا نبی عزیر سچا ہے، عیسائی خود جھوٹے میں، انہاں دا نبی عیسیٰ سچا ہے، مرزائی خود بھی جھوٹے میں، انہاں دا نبی مرزا غلام احمد قادیانی بھی، یہ خود بھی جھوٹے، نبی بھی جھوٹا، تو پھر بڑے ہی کافر ہوئے۔ بول دے نہیں ہیں جی، وہ بولو کو سمجھ آ رہی جی کہ اگلی بھی جا رہی جی۔ اس واسطے تحریک ختم نبوت دے پہلے بانی اور سب تو پہلے فتویٰ کنے دیتا ہے مرزائیاں تے کفر دا؟ میاں سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ نے پہلا فتویٰ، اور اس فتوے تے 200 علماء دے سین ہندوستان دیاں بستیاں چ پیدل چل کے مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ نے کرائے، اور روحانی خزائن دی جلد نمبر 11 کے اندر مرزے نے بات لکھی ہے کہ مرتے سب تو پہلے کفر دا فتویٰ لان والے 2 وہابی مولوی سن، ایک دا نام سید نذیر حسین دہلوی ہے، ایک دا نام محمد حسین بٹالوی ہے۔ اور 1893 دے اندر سب تو پہلے مبالا امرسر دی عیدگاہ کنے کیتا ہے؟ اہل حدیث عالم دین صوفی عبدالحق غزنوی رحمت اللہ علیہ، سب تو پہلا مبالا مرزے دے نال اہل حدیث عالم دین نے کیتا ہے، اور اے مرزا 1908 چ مریا ہے، صوفی عبدالحق غزنوی رحمت اللہ علیہ 1917 چ فوت ہوئے۔ سب تو پہلے دیاں 2 کتاباں دا جواب سب تو پہلے جنہیں دیتا ہے 1898 دے اندر، وہ بھی اہل حدیث عالم دین جنہیں تائید اسلام تے کتاب لکھی، اور اس کتاب دا نام تائید اسلام رکھیا، وہ دا نام قاضی سلیمان سلمان منصور پوری رحمت اللہ علیہ، اور انہاں دی برے صغیر پاک و ہند دے اندر سب تو پہلے سیرت تے جڑی کتاب لکھی گئی 3 حصیاں دے اندر، وہ دا نام رحمت للعالمین ہے۔ یہ بھی شرف اللہ نے اہل حدیث کو عطا کیتا ہے۔ اور 1898 کتاب لکھی، اور دے اندر قاضی صاحب نے لکھیا ہے، مرزیا تو کہنا میں عیسیٰ بن کے آیا، عیسیٰ نے آنا ہے دمشق دے مینارے تے آنا ہے، 40 سال زندہ رہنا ہے، شادی کرنی ہے، عرب دے اندر موت ہونی ہے، جنازہ بس نبوی چ ہونا ہے، قبر نبی دے قدماں چ بننی ہے، روضہ رسول چ جگہ ہے، تو کہنا میں عیسیٰ بن کے آیا، تیرا مرنا تے عرب تے دور دی گل ہے۔ قاضی سلیمان اس بات دی پشین گوئی کردا ہے، نہ تینوں مکہ نصیب ہوئے گا نہ تینوں مدینہ نصیب ہوئے گا۔ اور مرزا 10 سال زندہ رہا ہے، کنے سال؟ 10 سال زندہ رہا ہے، نہ مکہ ویکھ سکیا نہ مدینہ ویکھ سکیا۔ مولانا قاضی سلیمان سلمان منصور پوری صاحب دی پشین گوئی تو بعد 10 سال زندہ رہے۔ 1903 دے اندر حیات مسیح تے جنہیں کتاب لکھی شیخ الاسلام مولانا ابراہیم میر سیالکوٹی رحمت اللہ علیہ، کنیا حصے 2 حصے، اور اس کتاب شہادت القرآن دا دپاچہ کنے لکھیا ہے؟ پیر میر علی شاہ گولرا شریف والے، انہیں اس دپاچے چ لکھیا ہے کہ آج تو بعد قیامت تک حیات مسیح تے کتاب نہ لکھی جائے، مولانا دی شہادت القرآن ہی کافی ہے۔ اور اس تو بعد مرزا 5 سال زندہ رہا حافظ آبادیو، شہادت القرآن تو بعد مرزا اس کتاب کا جواب نہیں دے سکیا، اج تک مرزا دی ذریت زندہ ہے، اس کتاب کا جواب نہیں دے سکی، اور قیامت تک اس شہادت القرآن کا جواب نہیں دے سکے۔ اور مرزے نے چیلنج کیتا مولانا، ہاں جی میں وہ بھی کہوں اگے ترتیب نہ کر رہے ہیں، سارا ہی ذکر ہوتا ہے، جڑا رہ جائے گا 10 وہ بھی کر دیا گا اللہ۔ میں جڑی بات کرن لگا، مرزے نے چیلنج کی تھا، وڈے وڈے اشتہار لوائے، چیلنج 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 ہے بھی میرا 1893 دے اندر چیلنج کیتا، چیلنج کہ میرے نام مناظرہ کرو ختم نبوت دے،
مولانا قاسم نوتوی زندہ سن، مولانا احمد رضا خان بریلوی بھی زندہ سن، لیکن اس مناظرے نو، اس چیلنج نو قبول کینے کیتا ہے؟ اہل حدیث عالم دین مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ نے 11 دن تک مناظرہ ہویا، 11ویں دن مرزا آگے چڑھ کے نسیا۔ مولانا فرمان لگے اور آ گل سن، ہن میرا بھی ایک چیلنج قبول کرنا۔ وہ کہنے لگا تھوڑا کیڑا چیلنج ہے؟ میرا چیلنج ہے ساڈے کالم دین نے مولانا محی الدین عبد الرحمان لکھوی رحمت اللہ علیہ انہاں نہ تو مبالغہ کر، مبالغہ کرن تو بعد تو 10 دن زندہ رہ جائے گا، محمد حسین بٹالوی مسلک اہل دین چھڑ دے گا۔ وہ کو سمجھ آؤں ڈائی جے کئی چپ ہو گیا، بولو تو صحیح۔ مولانا محی الدین عبد الرحمان لکھوی کون سن؟ مولانا معین الدین لکھوی دے دادا جان۔ اے فوت کتھے ہوئے نے؟ مسجد نبوی دے اندر روضۃ من ریاض الجنہ چ سجدے دی حالت فوت ہوئے، اور انہاں دی قبر جنت البقیع بنی ہے، اور انہاں نو اپنے زہد تقوی تے انہاں مان سی۔ جدو پتہ لگا کہ مولانا محمد حسین بٹالوی نے 10 دن دا ٹائم دیتا ہے، فون کر کے کہنے لگا محمد حسین نو 3 دن دا ٹائم دے، نے دوجے دن ہی پھڑک جانا ہے، اینو 10 دن دا ٹائم دے، تو بڑا لمبا دین دے ہیں۔ وہ مرزے نے جدو پتا لگا نا میرے متعلق مولانا محی الدین نے گل کہی ہے، وہ سڑ کے دے کولا ہو گیا۔ انہیں کہا میری یہ پشین کوئی ہے، ہونے دے اولاد نہیں ہونی، انہیں میری توہین کی تھی، یہ دے اولاد نہیں ہو سکتی۔ انہوں نے پوچھا بھی تینوں کنے کیا ہے؟ انہیں کہا میرے تے بھی وہی ہوندی ہے، میرے فرشتے دا نام ہی ٹیچی ٹیچی ہے۔ انہیں آن کے دسیا دے اولاد نہیں ہونی۔ اللہ نے 10ویں مہینے دے اندر بیٹا دیتا جدا نام سی مولانا محمد علی مدنی لکھوی رحمت اللہ علیہ۔ مولانا معین الدین لکھوی دے باپ یہ بھی مدینہ یونیورسٹی پڑھے نے تے اپنی تقریرہ چاہنے ہوندے ہیں مرزیو مرزے نے جھوٹا کرنے واسطے اللہ نے منو بھیجیا، اور انہاں نو بھی موت مدینے دے اندر آئی، انہاں دی قبر اوتھے ہی جنت البقیع بنی۔ سبحان اللہ۔ مرزے دی کوئی پشین کوئی دسو بھئی سچی ہوئی ہوئے؟ کیڑے ویلے منو شیخ حافظ عبد القادر روپڑی یاد ہے رحمت اللہ علیہ، انہاں دا ایک مرزئی مربی نہ مناظرہ ہویا، حافظ صاحب دی پکڑ بڑی مضبوط ہوندی سی، مولانا قاسمی صاحب علماء کرام، مولا حافظ عبد القادر فرمان لگا بھی اپنا تعارف کرا، تیرا تعارف کی ہے؟ آندا میرا تعارف ہے میں مرزئیوں کا مربی ہوں۔ آندا جی تہاڈا تعارف کی؟ انہاں کہا میں وہابیاں دا مربا ہاں۔ کو گل دی سمجھ آئی جی؟ میں وہابیاں دا مربا ہاں، تو مربی ہے، میں مربا ہاں، میں مذکر ہاں، تو مؤنث ہے۔ بول دے نہیں، وہ بڑا زچ ہویا۔ حافظ صاحب کہنے لگے لمیاں چوڑیاں کتاباں نو پھول تو چھڈ، کیا میں کتاباں پھولاں گے؟ میں تینوں حوالے دیاں گا، 2 گلاں دی گل مکا دینے ہاں۔ تو اپنے نبی دی کوئی پشین کوئی ایسی دس کہ جیڑی انہیں پشین کوئی کیتی ہوئے تے سچی ہوئے، تے میرے محبوب دی کوئی پشین کوئی ایسی دس جیڑی میری نبی نے پشین کوئی کیتی ہوئے تے جھوٹی ہوئے۔ بس اے 2 گلاں نے، کوئی پشین کوئی دس۔ انہیں کہا مرزے دا عشق چلدا سی نا بی بی نا، او کی نا ہی بی بی دا؟ ہاں بیگم محمدی، ہاں محمدی بیگم، ہاں او دے نا عشق چلدا سی، تے مرزے نے کہا میرا ویاہ اے دے نہیں ہونا ہے۔ آپ صاحب فرمان لگے جی پشین کوئی دے جھوٹی ہو گئی سی، او دا ویاہ تے ہویا نہیں۔ او مرزئی کو آندا جی اگلے جہان ہو جائے گا۔ انہیں کہا جڑی محمدی بیگم ہے او تے تھوڑے مرزے نو نبی مندی نہیں سی، تے تھوڑیاں کتاباں لکھیا جڑا مرزے نو نبی نہ منے او کافر ہے، تیرا ملے محمدی بیگم کافر ہے، انہیں نبی نے منیا نہیں، تو انہیں دے قیامت نو تھوڑے عقیدے مطابق جہنم چ جانا ہے، تے پھر مرزا برات لے کے جہنم چ جائے گا، تے جے سائیاں اوتھے ہی گھر جوائی رکھ لیا۔ حافظ عبد القادر روپڑی فرمان لگے جے اوتھے ہی سائیاں نے رکھ لیا تے تسی اوتھے اپنا نبی لب دیا پھرنا ہے۔ وہ زج ہویا۔ میں یہ بات کہنا کہ دنیا دی کوئی بدکاری، کوئی عیاری، کوئی گناہ ایسا لیاؤ لکھ کے مرزے دا، اگر وہ دیاں کتاباں جو ثابت نہ کریے مسلک اہل حدیث چھڑ دیاں، بول دے نہیں کہ دنیا دی کوئی ایسی خوبی بکھاؤ جڑی ساڈے نبی وچ موجود نہیں، وہ خوبی نہیں جڑی آمینہ دے لال چ موجود نہیں، دکھاؤ۔ منی قربانی گئی حضرت خلیل دی
فرما برداری تے اطاعت حضرت اسماعیل دی، حسن حضرت یوسف دا، غم نبی یعقوب دا، چپ نبی زکریا دی، صبر نبی ایوب دا، عیسیٰ نبی نبیاں وچوں، نرم تبا حال دا، تذکرہ میرے موسیٰ پیغمبر دے جلال دا، آواز سی داؤد دی تے شاہی سلیمان دی، قبضے چ مخلوقات ساری ای جہان دی، رب دے پیارے محبوب دے رفیق دا، صدق مشہور لوگو ابو بکر صدیق دا، عدل فاروق نو بھی دنیا ہے جان دی، شرم و حیا مشہور پیارے عثمان دی، اسی طرح روشن اس اللہ دے ولی دی، بہادری جہانی اتے حضرت علی دی، نمایا کوئی نہ کوئی خوبی ہر با کمال دی، میں صفت کیڑی عرض کراں آمینہ دے لال دی، مثال جدی ملدی نہیں زمین آسمان وچ، اے ساریاں ہی خوبیاں نے نبی دو جہان وچ، اپنے تے اپنے رہے غیراں نو احساس سی، دشمن نو بھی آپ دی خوبیاں دا پاس سی، مجسمہ اوصافاں دا جوہراں دی کاننی، آپ ساری دنیا دی خوبیاں دی جاننی، لمحہ چوڑا قصہ تھے مینوں مقصود نہیں، او خوبی نہیں جیڑی سونے نبی چ موجود نہیں۔ قرآن کہندا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا۔ قرب قیامت ایک نبی آن گے، حضرت عیسیٰ علیہ السلام نے آنا ہے قیامت دے قریب، کتھے آنا ہے؟ دمشق دے اندر ایک سفید رنگ دا مینارہ ہے، اس مینارے تے نازل ہونا ہے، وہ مینارہ بن چکے ہے، فجر دی اذان ہو چکی ہوئے گی، نماز دا ٹائم قریب ہوئے گا، امام مہدی جنہ دا اصل نام محمد بن عبداللہ، حضرت حسن دے خاندان دے وچوں امام مہدی آن گے، حسن دی لڑی دے وچوں ہون گے، انہاں دے خاندان چوں امام مہدی مسلح تے کھڑے ہون گے، حضرت عیسیٰ علیہ السلام نے فرشتیاں دے پراں تے ایویں ہاتھ رکھے ہون گے، بعد ہوندا سیڑھی لگے گی آسمان دی طرف، مینارے تے نازل ہون گے مومنین سیڑھی لا کے، مینارے تو حضرت عیسیٰ علیہ السلام نو اتارن گے، سر دے والا جو پانی نچر رہا ہے، زرد رنگ دا لباس پہنیا ہوئے گا، حضرت امام مہدی عیسیٰ نو ویکھن گے، مصلی چھڈ کے پراں ہو جان گے، آکھن گے آجو تسی نبی ہو، تسی نماز پڑھاؤ، اسی تھوڑے مگر نماز پڑھنے ہیں۔ حضرت عیسیٰ علیہ السلام امام مہدی نو آندے نے نماز تسی پڑھاؤ، میں تھوڑے مگر نماز پڑھنی ہے، کیوں؟ ہن میں نبی بن کے نہیں آیا، محمد دا امتی بن کے آیا وا۔ کی بن کے آیا؟ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم۔ اللہ اللہ اللہ، آقا فرماندے نے قیامت تک 30 جھوٹے نبی آنے نے جڑے کذاب ہون گے، دجال ہون گے، لیکن لوگوں سن لو گمان کرن گے اسی نبیاں، لیکن انا خاتم النبیین، میں خاتم النبیین۔ خاتم النبیین دا معنی کی ہے؟ لا نبی آبادی، فرما گئے ہادی لا نبی آبادی، کہ میرے تو بعد ہن نبی نواں، بولیا جے ذرا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہاں دی رحمت کہا کوئی نہیں سکدا، جتھے رات معراج سرکار پہنچی، ستاں فلکاں نو چیر جا پار پہنچی، مقام اس دے نبیاں چو جا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، وہ ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا،
نواں نبی جگ تے آ کوئی نہیں سکدا پھرن پیر جگ تے جویں برساتی نے ڈڈیاں داوی ہزاراں تے پگاں نے وڈیاں پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا کون جناب محمد الرسول اللہ کچھ ہی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرماتے ہیں میرے کئی نام نے محمد بھی ہے احمد بھی ہے میں حاشر بھی ہاں جدے قدمات اللہ نے پوری امت نو قیامت نو کٹھیاں کرنا ہے میں ماہی بھی ہاں جدے ذریعے اللہ نے کفر نو مٹایا ہے میں عاقب بھی ہاں عاقب کنو آندے نے لئی سبادہ نبیون جدے تو بعد قیامت تک کوئی نبی آ سکدا بولے آجے 7 چیزاں ایسیاں نے جیڑیاں اللہ نے کسے نبی نو نہیں دتیاں مینوں دتیاں نے پہلی گل فرمایا اوتی تو جوامی الکلم اللہ نے جامع کلمے بھی مینوں دتے نے جو فلسفیوں سے حل نہ ہوا نکتہ وروں سے کھل نہ سکا وہ ایک راز کملی والے نے بتا دیا چند اشاروں میں وَنُصِرْتُ بِالرُّعْبِ 1 مہینے دی مسافت تے دشمن تے میری ہیبت تے روب تاری ہو جاندا ہے یہ بھی چیز اللہ نے مینوں دتی ہے فرمایا کہ تیسری گل فرمایا وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وطہورا اللہ نے پوری زمین نو میرے واسطے مسجد بنا دیتا ہے یہودی نماز پڑھدا ہے کلیسا دے اندر مجوسی نماز پڑھدا ہے آگ دے سامنے ہندو نماز پڑھدا ہے اپنے مندر دے اندر عیسائی نماز پڑھدا ہے گرجے دے اندر جدوں میرے تیرے پیر دیاں واریاں آئیاں روڑی تو علاوہ چرستے تو علاوہ حمام تو علاوہ اونٹاں دے واڑے تو علاوہ یہ 4-5 جگہ نے قبرستان تو علاوہ انہاں جگہ تو علاوہ پوری زمین اللہ نے مسجد بنا دیتی ہے میرے محبوب جی اپنے امتی نو کہو جتھے چاہندا ہے نماز پڑھ لینا جگہ تو علاوہ میں او دے واسطے اوتھے ہی زمین نو مسجد بنا دیتا ہے اللہ میرا امتی کلا جنگل دے اندر بکریاں چاردا ہے یا مسافر ہے او دا دل کردا ہے میں با جماعت نماز پڑھا فرمایا امتی نو کہہ دیو اپنے نو میرے محبوب اذان پڑھ کے تکبیر پڑھ کے امام بن کے کھڑا ہو جائے میں آسمان دے فرشتے دے مقتدی بنا دیواں گا چوتھی گل وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمُ مال غنیمت بھی اللہ نے میرے واسطے حلال کیتا ہے پہلے جننے نبی آئے انہاں دا مال غنیمت اگ کھاندی سی جدوں میرے پیغمبر دی واری آئی اللہ نے اعلان کیتا کولو اے میرے محبوب پیغمبر جناب محمد اونچی کہہ دیو یا ایھا الذین آمنو اے ایمان دا دعویٰ کرنے والو کائنات دے اندر زندگی بسر کرنے والو اسی تھوڑے واسطے مال غنیمت نو حلال کر دیتا ہے حلالن طیبا اسا حلال کر دیتا ہے واتقوا اللہ ان اللہ غفور الرحیم مال غنیمت اللہ نے میرے نبی واسطے حلال کیتا کہ فرمایا وارسلت الی الخلق کافا وما ارسلناک الا کافۃ للناس پہلے نبی جنہیں آئے کوئی ایک بستی دا نبی بن کے آیا ہے کوئی ایک قبیلے دا نبی بن کے آیا ہے کوئی 10 دا نبی بن کے آیا ہے کوئی 20 دا نبی بن کے آیا ہے کوئی تحصیل دا نبی بن کے آیا ہے کوئی ضلع دا نبی بن کے آیا ہے کوئی ڈویژن دے نبی بن کے آئے کوئی شرق دے کوئی غرب دے کوئی شمال جنوب دے جدوں میرے تیرے محبوب دیاں واریاں آئیاں اللہ فرماتے نے قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا وما ارسلناک الا کافۃ للناس سونیا تسی ایک شہر دے نبی نہیں ڈویژن دے نبی نہیں ضلع دے نبی نہیں تحصیل دے نبی نہیں شرق غرب شمال جنوب دے نبی نہیں تسی 10 سال واسطے 20 سال واسطے نہیں 950 سال واسطے نہیں جتھوں تک میں عرشاں دے رب دی خدائی ہوئے گی اتھوں تک محبوبہ تیری مصطفائی ہوئے گی تیرے ہوندیاں کسے دی رسالت بولو تیرے ہوندیاں کسے دی پیری بھی ہون پتہ کی آندا ہے ایک اگلے دن ایک بندہ شاہ منو ملیا تو آندا لے تو ہی جنہ مرضی کلب وہاں اپنے پیراں دا لڑ پھڑ کے جنت واڑی جانا ہے میں پتر اوتھے لڑ ہوئے گا تے پھڑے گا اوتھے تے ننگے ہی ہونا ہے سارے وہ بول دے نہیں ہے اوتھے تے سارے ننگیا ہونا ہے لڑ پھڑنا کتھوں ہی یہ بھی سانو دسنا سب تو پہلے لباس حضرت ابراہیم علیہ السلام نو پہنایا جانا بعد ساڈے پیرو مرشد نو پہنایا جانا لڑ بھی ساڈے پیر دا جھنڈا بھی ساڈے پیر دا اس جھنڈے تھلے ساری اولاد آدم جمع ہونی ہے تے سفارش بھی ساڈے پیر نے کرنی ہے
نبی دی شفاعت دی وجہ 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت چ جانا ہے. اللہ انہاں دی حساب چ سانو بھی شامل کر دے. جڑے ہولی آمین آدھے نے انہاں کو 4 سال ٹھہر کے شامل کر لئی. اونچی کہو آمین. آقا پھر بھی فرمان گے اللہ میری امت بہتی ہے بندے تھوڑے نے، کیونکہ 120 صفحہ ہونیاں نے نا، 40 صفحہ 1,24,000 انبیاء دیاں امتاں دیاں تے 80 صفحہ کلے ساڈے نبی دی امت دیاں. سبحان اللہ. تے او دے باوجود قیامت نو انشاءاللہ ساڈے محبوب نے کہنا ہے اللہ امت بہتی ہے بندے تھوڑے نے، انا سنرزیک فی امتی کا ولا نسو کا ولا سوف یوتی کا ربو کا فترزا. میرے محبوب پریشان نہ ہو، اج جویں کہیں گا اسی اوویں تینوں راضی کر دیاں گے. سبحان اللہ. اوتھے ویکھ لو ساڈے تے سانوں الٹا دے او انہاں دی گل نہ منو، اے بے پیرے ہی لگے پھردے نے. انہاں دے پیر ہی کوئی نہیں. قیامت نے نہ منہ چک کے ویکھنا آہا اپنے اپنے پیراں نال ٹر جانا ہے. میں جانا کتے پتر جنت، میں جنت دا بوا تے میرے پیر نے کھلانا، تو ٹھٹھے کود جانا ہے لم یا بوجھنا ہوئے تو کتے جانا ہے. وہ بول دے رہی حنفی ٹر گئے، شافی ٹر گئے، مالکی ٹر گئے. امام ابن کثیر لکھتے نے آندے نے قیامت نو یوم ندعو کل اناس بامامہم، ہر بندے نو دے امام دے نام تے آواز پائے گی. حنفیو آجو امام ابو حنیفہ نو منن والے، شافیو آجو امام شافی نو منن والے، مالکیو آجو امام مالک نو منن والے، حنبلیو تسی بھی آجو، سول وردیو سمیت وردیو چشتیو صابریو قادریو سارے آ جاؤ. اہل حدیثو تھانو بڑے خوش نصیب، تھانو مبارک ہوئے، تھانو قیامت دے دن آواز پائے گی تے محمد دے نام تے آواز پہ محمدیو آجو کرو مشرکان دے ملاحظہ وطیرے، سانو آخ دینے وہابی بے پیرے، کسے پاس اینا نو ملنی ٹوئی نہیں، اینا بے پیران دا پیری کوئی نہیں. غلط کاران دا غلط اے بیانے، کن لا کے سنو ساڈا اعلانے. وہ جدی دنیا اتے نہ مل دی نظیرے، ساڈا پیر لوگو پیران دا پیر. اونچی کہہ دے ہو جدی دنیا اتے نہ ملدی نظیرے، ساڈا پیر لوکو پیران دا پیرے. جہانو انوکھا بڑا ای نیارا، جدا نام نامی محمد پیارا صلی اللہ علیہ وسلم. مزمل مدثر بشیر و نذیر، اسیاں مریدو دے او ساڈا پیر. کون جناب محمد الرسول. میں ایک بات آخر تے سنان لگا، شیخ صاحب نے اشارہ کیتا جی، مولانا ثناء اللہ عمر سری قید رحمت اللہ علیہ. اللہ جتھے شیر پنجاب لیٹے ہے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے. پتہ ہے مرزا جتھے جاندا ہی پیچھے پیچھے مولانا ثناء اللہ عمر سری ہوندے سن. مولانا دے مناظریاں کولو تحریراں کولو تقریراں کولو تنگ آ کے نا انہیں خود ہی لیٹر لکھیا. لیٹر تے کی لکھدا اگر میں جھوٹا تے میں مولوی ثناء اللہ عمر سری دی زندگی چ مر جاں، تے جے مولوی ثناء اللہ جھوٹا تو میری زندگی چ مر جائے. اس لیٹر دے لکھن تو بعد مرزا 1 سال 1 مہینہ 11 دن زندہ رہا. تے مریا کتھے؟ بولیا جے ذرا کتھے مرے؟ لیٹرین. میں مرزیو نک ڈوب کے مر جو لانتیو. تو آڈے نبی نو جگہ بھی لٹرین ہی لبی ہے مرن واسطے، بڑی ستھری جگہ لبی ہے. تے جتھے نبی فوت ہوندا ہے پھر اوتھے ہی اینو اوتھے گٹر چی نپنا چاہیدا ہی، پیپ دے منہ فٹ کر دے نو تازہ غذا ملدی روز. ہاں بالکل ہے بھئی. فوت بندہ اوتھے ہی ہوندا ہے، دفن بھی اوتھے ہوندا ہے جتھے جتھوں دی
مٹی ہوئے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری. مرزے دی مٹی کتوں لئی لیٹرین چو؟ وہ بول دے نہیں. تے ساڈے محبوب دی واری آئی ما بین بیتی وَمِنْبَرِي رَوْزَةً مِّن رِّيَاضِ الْجَنَّةِ. میرے آقا جنت ہی فوت ہوئے, جنت چو پیدا ہوئے, جنت دے اندر ہی فوت ہوئے. آپ دی چارپائی دے نیچے آپ دی قبر پاک بنا دیتی گئی. آج بھی 70,000 فرشتہ بلا ناگا اس روضہ رسول دے اتے رب دیاں رحمتاں لے کے نازل ہو رہے ہیں. وہ جنت دا ٹکڑا جگہ ما بین بیتی وَمِنْبَرِي رَوْزَةً مِّن رِّيَاضِ الْجَنَّةِ. اے مرزا مریا لیٹرین کے دفن کتے ہویا ہے؟ قادیان. وہ کتے دفن ہویا ہے بولو تو صحیح. قادیان میرے فوت کتے ہویا ہے؟ لاہور لٹرین تے دفن کتے ہویا ہے؟ میں پڑھنا سا پیا ایک کتاب دے وچ دی لاش جدوں رکھی گئی نا ٹرک چ, لوکاں نے گند ٹرک چ سٹیا, گند گندگی سٹی, گندگی دے اندر دی لاش چھپ گئی. تے پھر او قادیان دے مرزیاں نے ایک دفعہ یہ بات کہی کہ مولانا ثناء اللہ امرسری ساڈے قادیاں چ آ کے نا حلف دے کے آکھے مرزا میرنا مبالے دی شکل چ مریا ہے, حلف دین تو بعد مولوی ثناء اللہ 1 سال زندہ رہ جائے اسی سارے مرزائی جنے ہاں مرزائی چھڑ دیا. مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ گئے قادیاں قرآن پڑھ کے کہن لگے قادیان دے مرزیو مرزا مرنا مبالے دی شکل چ مریا ہے تو تسی کہا 1 سال, میں 5 سال نہیں مرنا, 5 سال. تو نال دے ساتھی کہنے لگے مولانا انہاں سال دا کیا تسی 5 سال دا کیا ہے؟ تو مولانا فرمان لگے منو نبی دی ختم نبوت تے یقین ہی ہے, اگر آج میں 50 سال دا بھی اعلان کردا منو 50 سال بھی کچھ نہیں سی ہونی. کتنی بڑی بات. اور سب تو پہلی کتاب القادیانیہ دے حوالے نہ کنے لکھی؟ حضرت علامہ شہید رحمت اللہ علیہ. جدو کتاب لکھی مدینہ یونیورسٹی پڑھ دے سر تے مدینہ یونیورسٹی دے چانسلر سن شیخ عبداللہ بن باز رحمت اللہ علیہ. کتاب لکھ کے سرانے رکھی, رمضان دا مہینہ. علامہ صاحب آندے نے منو رات نو خواب آیا کہ میں بابے جبریل تے کھڑا تے روضہ تم میں ریاض الجنہ چاکا آگے کھڑے نے, پیچھے ابو بکر و عمر کھڑے نے تے آپ نماز پڑھا رہے ہیں. میں کہا یہ ہستیاں کیویں باہر آئیاں؟ کہ علامہ صاحب آندے نے منو آواز آئی ہے تیرے واسطے باہر آئے. آندے نے ادھروں میری جاگ اکھڑ گئی تے مسجد نبوی دے میناریاں چوں آواز آ رہی سی اشہد ان محمد رسول اللہ. میں جا کے خواب اپنے شیخ نو سنایا. شیخ عبداللہ بن باز فرمان لگے علامہ احسان لائی ظہیر تینو مبارک ہوئے, اللہ نے تیری ختم نبوت دا سارا کام ہی قبول کر لیا ہے. آیا جی حضرت علامہ شہید رحمت اللہ علیہ متلم مدینہ یونیورسٹی لکھیا. شیخ فرمان لگے لے فاضل مدینہ یونیورسٹی, اگر احسان لائی ظہیر فیل ہو گیا فرمایا جدن تو فیل ہو جائے گا مدینہ یونیورسٹی بند کر دیا. اس واسطے میرے بھائیو تسی اس قائد دے منن والے ہو. اللہ تعالیٰ سانو سارے نو نبی دا تابع دار بنائے اور پیغمبر دی ختم نبوت دا پہرے دار بنائے, نبی دی ختم نبوت دا پاسبان بنائے, اور یوتھ فورس تے نوجوانہ دا پروگرام کروانا اللہ قبول فرمائے. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی عباد المرسلین. اللهم صل علی محمد وعلی ال محمد کما صلیت علی ابراہیم وعلی ال ابراہیم انک حمید مجید. اللهم بارک علی محمد وعلی ال محمد کما بارکت علی ابراہیم وعلی ال ابراہیم انک حمید مجید. رب ارحمہما کما ربیانی صغیرا. ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. اللهم اشف مرضانا مرضى المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات. اللہ میری جماعت دے جتنے بزرگ نمازی بیمار نے اسپتالاں چ عزیز و اقارب اللہ سب نو شفا عطا فرما.